تو میں اب التماس ہوں فضیلت شیخ بلبل قرآن میری مراد مقدس علی انصاری حفظہ اللہ تعالی ورا، ان سے التماس کرتا ہوں کہ وہ آپ لوگوں کو نصیحت فرمائے۔ وعلیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا مثل له ولا مثال له، ولا جلد بلد ولد جسد رسو جزو نزو عظم له، ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا صلی اللہ جنہوں نے افطاری فرما لی ہے تے مسجد چ بیٹھے ہیں تے جاگ دے کہہ دیو صلی اللہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ
ان اللہ خبیر بما تعملون آمنت باللہ صدق اللہ العظیم میری ہی قسمت جگانے کو خدا کا نام کافی ہے میری قسمت جگانے کو خدا کا نام کافی ہے ہزاروں غم مٹانے کو خدا کا نام کافی ہے لائٹاں دی بھی روشنی بڑی پیاری ہے تے آ حافظ صاحب جڑے بیٹھے نے انہاں دے چہرے دے اندر قرآن دی روشنی بھی بڑی پیاری ہے حافظ صاحب تسی اتھے میرے کول آؤ ہاں دوویں اینکاں لے چشمے والے پیارے چہرے ادھر آؤ اتھے تسی قریب آؤ کیونکہ حافظ قرآن دا بڑا مقام ہے تسی بھی ادھر آؤ کالے کپڑے والا تیری لائٹ پوے ذرا سوٹ چٹا ہوئے ہیں ماشاءاللہ اتھے آؤ ماشاءاللہ جی یہ مسجد دیاں رونقاں نے یہ نوجوان جڑے نے یہ نوجوان جدو مساجد دی زینت بنن گے نا انشاءاللہ تے پھر معاشرہ بدلے گا معاشرہ انقلاب آئے گا اور انقلاب بھی انشاءاللہ قرآن والا انقلاب آئے گا ذرا مل کے گونج پہ جائے میرا خیال ہے کہ اج تاکرات آخری ہے جی بڑی سنجیدگی دے نال بات نو سماعت فرمانا راشد صاحب ہوں ایک باری تسی بیٹھو ذرا ہے ادا نا معاملات بہن دو بزرگاں نو وہ بندے نے کوئی لت باں بھی سیدھی کرنی ہوندی تسی بیٹھ جاؤ اتنے بڑی سنجیدگی دے نال بیٹھنا ہے پتہ نہیں زندگی چ دوبارہ تانوں مینوں رمضان ملے یا نہ ملے یہ اللہ دی توفیق ہے کہ اللہ سانوں اپنے گھر چ لے کے آیا اللہ دی رحمت ہے تے اے نہ ہوئے کہ اسی اپنے شغل مغل دے اندر ہاسیاں کھیڈیاں دے اندر ٹائم ٹپا دئیے ہاں جی تے پھر مزہ نہیں اس واسطے کوشش کرو کہ آ جڑے معاملات نے انہاں نوں تھوڑا جہا کلوز کر کے نا تے اسی اللہ دی بارگاہ چ بیٹھے ہیں کدی بارگاہ چ اللہ دی بارگاہ چ تے اللہ دی بارگاہ چ بڑے سنجیدہ ہو کے بیٹھو اور اپنیاں نظراں اکھاں دیاں نظراں دل دیاں نظراں ہتھاں دیاں نظراں اللہ وال کرو کہ اللہ دی اگے دعا کرو کہ یا باری تعالیٰ تیری بارگاہ دے اندر گناہاں دیاں پنڈاں لے کے آ جانا ساڈا کم سی تے معاف فرما دینا تیرا کم میری قسمت جگانے کو خدا کا نام کافی ہے میری قسمت جگانے کو خدا کا نام کافی ہے ہزاروں غم مٹانے کو خدا کا نام کافی ہے میری قسمت جگانے کو خدا کا نام کافی ہے اور صحابہ دا عقیدہ کی جو پوچھا کم لیوالے نے
کہا صدیق اکبر نے جو پوچھا کم لی والے نے، کہا صدیق اکبر نے کی میرے سارے گرانے کو خدا کا نام کافی ہے، میرے سارے گرانے کو خدا کا نام کافی ہے۔ سلگتی آگ پر حبشی کے ہونٹوں سے صدا آئی، سلگتی آگ پر حبشی کے ہونٹوں سے صدا آئی، میری بگڑی بنانے کو خدا کا نام کافی ہے۔ جیڑا اپنی بگڑی بنانا چاہتا ہے آ پہلے میں تینوں قرآن سنا دیواں۔ اللہ رب العالمین نے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔ میری بگڑی بنانے کو خدا کا نام کافی ہے۔ ذرا گونج پہ جائے اج اسی اللہ دی بارگاہ دی اندر آئے ہاں، اللہ دی بارگاہ چرز و معروض کر دیو کہ یا باری تعالی اے نیلی چھت دیا مالکا، اے محیط خبیر اللہ، اے سمیع و بصیر اللہ، اللہ سی بڑے خطا کاراں، اللہ سی بڑے گنہگاراں، یا اللہ تیری بارگاہ چ آنا ساڈا کام ہے تے معاف فرما دینا تیرا کام ہے۔ میری بگڑی بنانے کو خدا کا نام کافی ہے۔ حمد و ثنا دے تمام مبارک کلمات اس اللہ وحدہ لا شریک دی ذات اعلیٰ و بالا واسطے جس ذات نے تانوں تے مینوں اس مسجد دے اندر آن دی توفیق عطا فرمائی۔ درود و سلام پیغمبر کائنات آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اعلیٰ و بالا واسطے۔ حضرات زی وقار رمضان المبارک دے آخری دن اور او رات جدے بارے میرے پیغمبر کائنات آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ سارے کو صلی اللہ یقین کرو اللہ نے اجڑے جوان بیٹھے نے نا ایڈی ایڈی جوانی دیتی ہے کہ وہ کند ڈگن والی ہوئے نا تے اے جا کے موڈا لا دین تے یقین کرو کوٹھا کھڑا کر دین تے میرے ویر جوان
अल्लाह माशाअल्लाह किड्डा खूबसूरत। अगर सीधा हो जरा, तू तो हजे कंधा नूं मोढे लाने तो हुणी ढों ला ली। अगे आ जाओ, अगे आओ। आ देखो ना, आ बजुर्ग बगैर ढोवां तो बैठे आ। ये तुसी ते अल्लाह दे दीन दा हसन वाली गल नहीं। ये खुशकिस्मत ने नौजवान, बड़े खुशकिस्मत ने। आ मैं तेनों दसा किवें बुजुर्गो, बंदा बंदे नाल नाराज़ होवे। हज़रत जरा गौर करना, बंदा कारी साहब, बंदा बंदे नाल नाराज़ होवे। इंज मिसाल लै लो, तुहाडे ते मेरे नाल किसे दी नफरत होवे, लड़ाई होवे, असी उन्होंने साडे बूहे ते आ जाए, असी घर वड़न देने? क्यों जी जवानों? तुहाडी लड़ाई होवे, बंदा तुहाडे बूहे ते आ जाए, जिड्डी जवानी जोश भी मार दी ना, उहदे सिर च बाला मार के बंदा तबाह कर दिओ। अगर साडी एक घर च, बड़ी संजीदगी नाल गल सुनना, साडी अदावत होवे, साडी एक घर दे असी मालिक हाँ, ते असी अपने घर च उहनूं वड़न नहीं जे देंदे। जिस बंदे नाल साडी लड़ाई होवे, इस गल ते जरा बड़ी तवज्जो करना। एक घर किदा? सारे बोलो, घर किदा? ते तू किवें समझ सकदा है कि तू अपनी ताकत दे नाल आया, मैं अपनी ताकत दे नाल आया? ये खुदा दी कसम, अल्लाह दी रहमत तेनू ते मैनू अपने घर लैके है। और अल्लाह कितनी मुहब्बत करदे ने तुहाडे ते मेरे नाल। तुहानू पता है कि अल्लाह दे फजल नाल अल्लाह ने तुहानू ते मैनू नबी वो अता फरमाया जेड़ा इमामुल अंबिया है, जिदे बारे अल्लाह दा कुरान फरमाया, सुबहानल्लज़ी असरा बिअब्दिही लैलम मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सल्लज़ी बारकना हौलहू लिनुरियहू मिन आयातिना इन्नहू हुवस्समीउल बसीर। ओ नबी, अल्लाह दा प्यार वेखना, अल्लाह तुहाडे ते मेरे नाल किन्नी मुहब्बत करदे ने। अल्लाह ने तुहानू ते मैनू नबी वो अता फरमाया जेड़ा सारी कायनात दे नबियां दा इमाम, सारी कायनात दे नबियां दा इमाम। पंजाबी च तर्जमा करा ते कि सारियां नबियां नालों आला अल्लाह ने तेनू ते मैनू नबी अता फरमाया। अच्छा फिर अल्लाह दी मेहरबानी वेख यार, अल्लाह ने नबी भी आला अता फरमाया ते तेनू ते मैनू उम्मत भी वो अता फरमाई जेड़ी सारियां उम्मतां तो आला। अगर अल्लाह चाहते तुहानू मैनू किसी भी उम्मत च बना देंदे ते तुसी रब दा कुछ कर लेना जी। किसी होर जानदारा चला बना देंदे ते साडा कुछ होर है। वो मेरे वीर, वो बुजुर्ग दोस्त, अज गौर कर, अल्लाह दी ज़ात ने तेनू अपने घर दे अंदर आउण दी तौफीक अता फरमाई है ना, ते अज अल्लाह दी बारगाह च बह के छड्ड दे यार सारियां अदावतां, छड्ड दे सारे मशगले, ओछापन छड्ड दे। एक बारी रब दी बारगाह च दुनियादारां के भी ते असीं रोने आ ना, आटे दी कैद साली पै गई। असी कई राशिद साहब वर्गे अमीर बंदियां कोल माड़े जांदे देखे कि राशिद भाई, चौधरी साहब, हाजी साहब मदद करो, भुखे मर गए। हजरत जी, बाबा जी, अगर बंदा किसी कोल जाए ना मंगण वास्ते को माल, अगों वो बंदा पता अख च आंसू ना आवे ते अगला बंदा कह देंदा नाटक पिया करदा है, ये रोंदा नहीं, ये नाटक पिया करदा है। आ मेरे नबी दी हदीस समात फरमा, खुदा दी कसम जिन्नू कायनात नाटक आंदी है ना, मेरा रब कहंदा तू मेरी बारगाह च यही कर, मैं माफ़ फरमाने वाला हूँ। अल्लाह की मेरे नबी अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह की बारगाह च आओ। वो जवानों ज़रा गौर करो, नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह की बारगाह च दो कतरे, किन्ने कतरे? दो कतरे हजरत बड़ी शाना वाले, इको कतरा हो जे कि जेड़ा अल्लाह दे खौफ चों अख चों निकलदा है ना, अल्लाह की कसम वो अल्लाह नूं बड़ा प्यारा लगदा। नहीं अल्लाह साडियां अखां च आंसू नहीं आउंदे, सानू दुनिया का डर है पर तेरा डर नहीं आउंदा। अल्लाह मेरे नबी फरमाउंदे ने तेनू रोना ना आवे ते रब दी बारगाह च रोण वाला मुँह कर लिया कर, अल्लाह तेरा वो भी कबूल फरमा लेगा। अल्लाह वो भी कबूल करदा जे जवानों। अगर तेनू शर्म आउंदी ना कि मैनू रोंदियां को वेख ना ले, वो तू एक बारी मूँह ते बना
میرا اللہ تیریاں ساریاں خطاواں معاف فرما دے گا۔ آ ذرا اللہ دا قرآن سن۔ آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، اے میرے امام الانبیاء والضحیٰ دے چہرے والے، واللیل دیاں زلفاں والے، مازاگ دے کجلیاں والے، علم نشرہ دے سینے والے، اے میرے امام الانبیاء آج دیا نوجوانہ ذرا غور کر دا جا۔ اج تیرے ہاتھ دے اندر موبائل ہے، تو اپنے موبائل تے بڑا ناز کر دائیں، تینوں مہنگا موبائل مل جائے تو کہنا ہے اوپو دا موبائل ہے، اے بلیک بیری ہے نا، میں فیس بک دا بڑا ماسٹر ہاں۔ آ میں تینوں اج دیا نوجوانہ، تینوں نبی دے زمانے دا نوجوان وکھاواں۔ اللہ دے نبی واضح نصیحت فرما رہے نے، ادھروں میرے نبی علیہ السلام صحابہ دے جمع غفیر دے اندر بیٹھے نے، اللہ رب العالمین واللہ پیغام آیا، رب العالمین نے میرے خالق و مالک اللہ نے آسمانہ تو جبریل نو بھیجیا۔ حضرت جبریل میرے نبی دی بارگاہ دے اندر آئے، آ کے عرض کر دینے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی جی اللہ دا پیغام لے کے آیا ماں، اللہ دے نبی جی اللہ دا قرآن لے کے آیا ماں۔ آج دیا نوجوانہ ذرا غور کردہ جا، ویکھنا کنے چہرے پہ نظر روندے نے جوانہ دے، او جوانہ ذرا نبی دے صحابہ نبی دے زمانے دا نوجوان ویکھ کڈا عظیم نوجوان ہے نا۔ اج تو فیس بک دا ماسٹر ہے، بڑا فخر کر دائیں مینو فیس بک چلانی ہوندی ہے نا، اگر تو واٹس اپ دا ماسٹر ہے تو فخر کر دائیں نا، کتے ٹک ٹاک تے اپنے یاراں بیلیاں نو دس دائیں میں ٹک ٹاک بڑی پیاری بنانا وانا۔ او چلیا ذرا غور کرنا کتے جوانی گالی جانا ہے، اے تیرے ہونٹ کتے گانیاں تے ہل دینے، کتے جنابے والا میوزک تے ہل دینے۔ اللہ دا قرآن گواہ رب العالمین نے فرمایا کل نفس ذائقۃ الموت۔ اللہ دا قرآن میرے ویر اے تیرے ہونٹ ہل دینے نا، اج تینوں تے مینوں خبراں مل دیاں نے نا، ادھروں اپنی ماں نے جناب بچے نو تیار کر کے سکول بھیجیا، کالج بھیجیا، بچہ 1 to 5 تے جا رہا ہے، اے مہران تے جا رہا ہے، کلٹس تے جا رہا ہے، کرولا تے جا رہا ہے، ایکسیڈنٹ ہویا جوان دنیا تو رخصت ہو گیا ہے نا۔ ادھروں اگر تیری جوانی اللہ دے نال پیار کر دیاں گزر جائے، اپنی جوانی نو اللہ دی محبت دے اندر جناب نگاہ، اپنی جوانی دے اندر اللہ دا خوف پیدا کر لائے۔ آ ذرا میں تینوں ایک نوجوان وکھاؤن لگا، اج جوانوں ذرا غور کر دے جانا، اج تمہیں جوانی گزار دائیں، میرے نبی دے صحابہ بھی جوانی گزار دینے۔ اللہ دے نبی کل جبریل آ گئے، عرض کی تھی اللہ دا پیغام لے کے آیا ماں۔ اللہ دے نبی نے فرمایا جبریل کی لے کے آیا ہے؟ عرض کی تھی یا رسول اللہ اللہ دا قرآن لے کے آیا۔ آج جوانا ذرا غیرت دیاں اکھاں کھول، اج اپنیاں اکھاں تو موبائل دا پردہ ہٹا، اج اپنیاں اکھاں دی اتوں ٹیوٹر دا پردہ ہٹا، اج اپنیاں اکھاں تو ٹک ٹاک دا پردہ سیڈ تے کر دے۔ ادھروں میرے نبی دی بارگاہ جبریل قرآن شروع کر دینے، ادھروں اللہ دے نبی نے جدوں زبان چو قرآن نکالیا، اے میرے نبی دی زبان چو قرآن پیا نکل دائے نا۔ آؤ ذرا قرآن سننا، اللہ دے نبی نے فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا۔ میرے نبی نے قرآن پڑھیا، آ جوانا ذرا غور کردہ جا، اج کتے تو تمالا پونا ہے قوالیاں تے، کتے تمالا پونا ہے گانیاں تے، کدی قرآن نو سنیا کر، کدی قرآن نو سمجھیا کر۔ ادھروں میرے نبی قرآن پڑھ دے جا رہے نے، اے مجمع دے اندر ایک نوجوان بیٹھا ہے، انہیں چیخ ماری تے بے ہوش ہو گیا۔ ادھروں میرے پیغمبر کائنات قریب آئے نے، اللہ دے نبی نے آ کے جوان دے سینے
سینے تے ہاتھ رکھیا ادھروں جوان دا دل ٹھک ٹھک پیا کردا اے نا اللہ دے نبی نے فرمایا او نوجوانا پڑھ کلمہ لا الہ الا اللہ میں قربان جاواں او دی جوانی تو او جدی جوانی دے عالم دے اندر انہوں قرآن دیاں سمجھایا گئیاں ادھروں میرے نبی نے ہاتھ رکھیا فرمایا پڑھ لا الہ الا اللہ ادھروں جوان کلمہ پڑھدا جا رہا ہے پڑھدیاں انا للہ و انا الیہ راجعون قرآن جدو زبان تے آیا کلمہ زبان تے آیا نوجوان نے صرف جہنم دا ذکر سنیا اللہ دے ڈر دے نال روح پرواز کر گئی میرے نبی نے فرمایا جن نے جنتی ویکھنا ہوئے آج جوان ویکھ لو اللہ نے نو جنت عطا فرما دیتی ہے صحابہ عرض کر دینے یا رسول اللہ اے جیڑا جنت دا پیغام عام یا اے دے واسطے اللہ دے نبی نے پھر قرآن پڑھیا اللہ دے نبی نے فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامِي وَخَافَ وَعِيدِ اللہ دے نبی نے فرمایا جدو بندہ اللہ دے کولو ڈر کے اس دنیا تو جاندہ ہے نا اللہ او دیاں خطاواں نو معاف فرما دے دے حضرت آج بڑے سنجیدہ ہو کے سوچو اسی کنہ کہ اللہ کولو ڈر دیں رمضان آیا ساڑھے اندر کیڑی تبدیلی آئی اصل تبدیلی پتہ ہے کیڑی ہے کہ رمضان گزر جائے رمضان ننگ جائے اگلے رمضان تک تیرا قرآن تے مسجد نہ رابطہ نہ ٹوٹے اے تبدیلی ہے حضرات اللہ دی ذات چاندی ہے کہ جس بندے نو میں پیغمبر کائنات جناب محمد الرسول اللہ دا امتی بنایا ہے نا اللہ تیرے تے میرے نال بڑا پیار کر دینے کدی تم ہی اللہ نال پیار کریا کر اللہ نے تینو اس امت چ پیدا فرمایا جڑیاں ساریاں امتاں تو جنہوں اس گل تے یقین نہیں نبی پاک دی او نہ بولے ساریاں امتاں تو اعلیٰ امت بنایا حضرت موسیٰ کلیم اللہ نال گلاں کرنے والے کوہ طور تے جا کے رب کولو پیغام سننے والے ذرا غور کریں اس گل تے کہ اللہ نے تینوں نبی بھی اعلیٰ تے امتی بھی اعلیٰ بنایا حضرت موسیٰ علیہ السلام دی درجے بڑے اعلیٰ مگر میرے نبی علیہ السلام نالو رتبہ اعلیٰ نہیں تے امت بھی تواڈی میرے نبی دی امت نالو اعلیٰ نہیں ذرا غور کریں کہ اللہ دا پیار کتنا ہے تیرے نال حضرت موسیٰ کلیم اللہ قید سالی پہ گئی قوم کٹھی ہو کے آ گئی آ کے کہنے لگی ہے اللہ دے کلیم اللہ دی بارگاہ چ دعا کرو کہ یا باری تعالیٰ آسمانہ تو بارش برسا دے میں دعا کرن لگا آمین کہنا یا اللہ جننے بیٹھے ہیں اللہ اسی تیرے در دے سوالی تیرے در دے منگتے ہیں اللہ ساڑیاں بھی خطاواں نو معاف فرما دے اے نہ ویکھ اس پاسے نہ جا کہ تیریاں خطاواں جنیاں بھی نے تو ذرا غور کر تیرے گناہاں نالو اللہ دی رحمت کتے وسیع و عزیز اللہ دا قرآن اللہ رب العالمین نے فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ اللہ دی رحمت بڑی وسیع و عریض ہے بڑی وسیع و عریض ہے تو صرف منگن والا بن اے ماں پیو بھینا بھرا اے چھڑ دیندے میرا اللہ نہیں چھڑدا شاعر نے کڈا خوب جملہ کہہ دیتا ایک گناہ میرا ماں پیو ویکھے ایک گناہ میرا ماں پیو ویکھے تے دیوے دیس نکالا تے لکھ گناہ
تے پردے پاون والا تے رحمت دا دریا الہی رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا تے جے ایک قطرہ مولا بخش سانو جے ایک قطرہ جے ایک قطرہ مولا بخش سانو تے کم بن جاوے ساڈا اللہ دے نبی علیہ السلام دے سینے تے قرآن نازل ہویا کہ لا تک نہ تو اس ایت نو اپنے نا دل تے لکھ جدو تو دل تے لکھیں گا نا جدو تیرے دل چ خیال آئے گا پتہ نہیں پوریاں ہونیاں نے کہ نہیں پتہ نہیں کام ہونا ہے کہ نہیں جدو تیرے دل چ لکھیا ہوئے گا نا کہ لا تک نہ تو من رحمت اللہ پھر نال تیرے دل چ یہ بھی ٹچ وجے گا کہ اللہ دی بارگاہ دے اندر نا والا کام منگنا تیرا کام ہے آؤ ذرا غور کرنا حضرت موسیٰ علیہ السلام نے امت نو اکٹھیاں کر لیا میدان دے اندر آ گئے اللہ دی بارگاہ چ التجا کی تھی بڑی توجہ نال سننا آخری بات نبی پاک علیہ السلام نے فرمایا کہ حضرت موسیٰ علیہ السلام نے نا اللہ دی بارگاہ چ عرض کی تھی یا باری تعالیٰ امت کٹھی ہو کے آئیے اللہ آسمانہ تو بارش برسا دے اللہ رب العالمین نے فرمایا اے پیارے موسیٰ یہ جڑی مخلوق بیٹھی ہے نا اپنے آپ نو ہن اگے رکھی اپنے گناہاں نو جڑے ہتھاں نال کیتے اکھاں نال کیتے زبان نال کیتے پیراں نال کیتے صرف انہاں نو اگے رکھی تے تینوں پتہ لگ جائے گا کہ اج اللہ تیریاں سندا ہے اللہ تیریاں تے میریاں سندا ہے جوان دیاں بھی سندا ہے بڈھے دیاں بھی سندا ہے ایک خطا والے دیاں بھی سندا ہے تے کروڑاں گناہاں والے دیاں بھی سندا ہے اللہ دے نبی موسیٰ نے جدو اعلان فرمایا اللہ دا پیغام سنایا کہ امت نو فرمایا کہ تواڈے اندر ایک بڑا گنہگار بندہ بیٹھا ہے وہ اٹھ کے چلا جائے وہ جائے گا اللہ آسمانہ تو بارش برسائے گا اگر وہ نہیں جائے گا اللہ بارش بھی توجہ میرے حل اللہ بارش بھی نہیں برسائے گا اس گل تے ذرا روک کے میں تینوں نکی جی گل کردا جاواں کہ وہ بندہ کڈا گنہگار ہوئے گا کہ جدی وجہ تو اللہ آسمانہ تو بارش بھی نہیں پیا پاؤندا کڈا گنہگار ہوئے گا حضرت جی جدو رب معاف فرماؤن تے آوے تے رب انہوں بھی معاف فرما دینا آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا ادھروں حضرت موسیٰ نے اعلان فرمایا اللہ دے نبی موسیٰ نے فرمایا کہ تواڈے اندر ایک بڑا گنہگار بڑا سیاہکار بندہ بیٹھا ہے او بندہ اٹھ کے جائے گا اللہ آسمانہ تو بارش برسا دے گا ادھروں حضرت موسیٰ نے اعلان فرمایا تواڈے تے میرے طرح ایک بندہ بیٹھا ہے نا او بندہ جنابے والا ساریاں نو پیا ویندا ہے نا کدی اپنے اگے ویندا ہے کدی اپنے پیچھے ویندا ہے کدی سجے پیا ویندا ہے کدی کھبے پیا ویندا ہے نا سارے پاسے ویکھن تو بعد اے بندہ جنابے والا دل دے اندر سوچدا ہے انج لگدا ہے میرے تو وڈا گنہگار کوئی نہیں میرے تو وڈا خطا کار کوئی نہیں میرے تو وڈا سیاہکار کوئی نہیں اللہ دی بارگاہ دی اندر انہیں مجمع دی اندر بیٹھ کے التجا کیتی کہ یا رب
العالمین اے نیلی چھت دیا مالکا اے ساری کائنات نو پالن والیا اے ساری کائنات دیا خالق تے مالک اللہ اے رب العالمین اے جڑا بندہ ہے نا بندہ جناب جڑا گنہگار سیاکار بندہ ہے نا اے بندے نے مجمع چ بیٹھ کے اللہ نال رابطہ کر لیا اللہ دی بارگاہ چ عرض کردا ہے یا رب العالمین اے نیلی چھت دیا مالکا اے ساری کائنات نو پالن والیا یا رب العالمین یا تو جاندا ہے یا میں جاندا کہ میں بڑا گنہگار ہاں اللہ سونیا میں بڑا خطا کار ہاں یا باری تعالی اگر میں اٹھ کے جاواں گا اے سارے ویکھن گے انہاں نوں بھی پتہ چل جائے گا او منوس پیا جاندا جے او خطا کار تے گنہگار پیا جاندا جے ادھروں جناب والا اللہ دے نبی علیہ السلام نے فرمایا اے جناب میرے نبی موسیٰ نے ایک واری اعلان فرمایا کوئی بندہ اٹھ کے نہیں جاندا نظر آیا دوجی واری اعلان فرمایا جدو تیجی واری اعلان فرمایا ادھروں حضرت موسیٰ اعلان پہ کر دینے ادھروں اللہ نے آسمانہ تو بارش برسا دیتی ہے اللہ نے جدو آسمانہ تو بارش برسائی حضرت موسیٰ بھی حیران نے حضرت موسیٰ دے امتی بھی حیران نے حضرت موسیٰ اللہ دی بارگاہ چ دعا کر دینے یا باری تعالیٰ اے نیلی چھت دیا مالکا اے محیط خبیر اللہ اے سمیع و بصیر اللہ اللہ سونیا اٹھ کے بھی کوئی نہیں گیا تے تسی آسمانہ تو بارش بھی پا دیتی ہے نا آدھرا رب العالمین دی رحمت ویندا جا اللہ رب العالمین نے فرمایا اے میرے پیارے کلیم اللہ اے جڑا بڑا منوس تے بدکار بیٹھا سی اس بندے نے ساڈے کولوں معافی مانگ لئیے انہیں ساڈے کولوں توبہ کر لئیے میں رب رحمان بھی ہاں میں رب رحیم بھی ہاں میں اس بندے نو معاف فرما دیتا ہے حضرت موسیٰ عرض کر دینے یا باری تعالیٰ مینوں وہ بندہ وکھا تے صحیح نہ کہ جیڑا ایڈا گنہگار تے خطا کار سی تے ہن تیرا پیارا بن گیا ہے اللہ رب العالمین نے فرمایا نا موسیٰ اسی تے اودوں دا پردہ نہیں فاش کیتا کہ جدوں گنہگار سی ہن تے ساڈا یار بن گیا ہے ہن تے ساڈا یار بن گیا آؤ اسی بھی مل کے دعا کریے کی اللہ ساڑیاں بھی خطاواں نو اللہ ساڑیاں خطاواں نو بھی گناہوں سے بچا مولا گناہوں سے بچا مولا ہمیں اپنا بنا مولا گناہوں سے بچا مولا ہمیں اپنا بنا مولا میں بٹکا ہوں تیری راہ سے ہمیں تو راہ پہ لا مولا گناہوں سے بچا مولا ہمیں اپنا بنا مولا میں غافل ہوں کئی برسوں سے تیری یاد سے اللہ میں غافل ہوں کئی برسوں سے تیری یاد سے اللہ تو پھر سے کر عطا ہم کو تو پھر سے کر عطا ہم کو وہ ذوق لا الہ مولا
दुआ करो अल्लाह ਤੁਹਾਨੂੰ ਤੇ ਮੈਨੂੰ अपनी बारगाह च रोन दी तौफीक अता फरमाए। ਜਿਹੜੀ मैं इब्तदा च हदीस पढ़ी कि जे रोना नहीं ना आउंदा ओए अज दी रात आखिरी ताक रात ही एक बारी रब दी बारगाह च रोन वाला मूँह बना अल्लाह तेरियां ते मेरियां खतावां माफ़ फरमा देगा। अल्लाह रब्बुल आलमीन दी बारगाह च दुआ गो हाँ कि मेरा सच्चा खालिक व मालिक साडा सबना दा आउणा कबूल फरमाए, साडा सबना दा इत्थे बहना कबूल फरमाए। और यकीन करो राशिद भाई दी एक्टिविटी, राशिद भाई का भजना नसना वेख के मैं 2-4 दिन पहले मैं इत्थे आया, असर की नमाज़ पढ़ी तो मैनू बुजुर्गों ने दसिया अल्लाह जिवें राशिद भाई नू माँ अता फरमाई अल्लाह सारियां नू इवें दियां नेक मावां अता फरमा। अल्लाह दी कसम मेरा दिल बड़ा खुश होया कि साडी अम्मा जान इतकाफ ते बैठियां ने, अल्लाह साडी माँ का इतकाफ कबूल फरमाए हैं जी। और माँ जी अगे मैं भी अर्ज करांगा अम्मा जान असी भी बड़े गुनेगार हाँ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਇਤਕਾਫ ਕਰਦਾ ਹੈ ਉਹ ਅੱਲਾ ਨੂੰ ਬੜਾ ਪਿਆਰਾ ਲੱਗਦਾ ਹੈ। ਬੰਦਾ ਤੇ ਪਿਆਰਾ ਲੱਗਦਾ ਹੈ, ਬੀਬੀ ਦੀ ਮੁਸ਼ੱਕਤ ਜ਼ਿਆਦਾ ਹੈ ਤੇ ਫਿਰ ਅੱਲਾ ਨੂੰ ਬੀਬੀਆਂ ਕਿੱਡੀਆਂ ਪਿਆਰੀਆਂ ਲੱਗਦੀਆਂ ਨੇ। ਅੱਲਾ ਸਾਡੀ ਮਾਂ ਦੀ ਉਮਰ ਦੇ ਅੰਦਰ इलम दे अंदर और फिर भाई राशिद ने दसिया कि अम्मा जान मस्जिद के अंदर बच्चियां नू कुरान की तालीम भी देती हैं। ये बड़ियां गल्लां ने। अल्लाह साढ़े सारियां दियां मावां नू कुरान ते हदीस नाल जुड़ने की तौफीक अता फरमाए। और फिर अल्लाह की तौफीक नाल कार एक खूबसूरत कार अल्लाह ने पाए तकमील तक पहुँचाया। मजीद अल्लाह की खूबसूरती वधाए। इस मस्जिद की सब तो बड़ी खूबसूरती है कि मस्जिद के अंदर तिन्ना बच्चियां ने नाजरा पढ़िया, अल्लाह उन्हां दा नाजरा पढ़ना कबूल फरमाए। माशाअल्लाह एहसन शरीफ, हसनैन शरीफ, रियान रशीद वो बच्चा मैनू मिलिया। अल्लाह मेरे इस बेटे नू, मेरे वीर नू अल्लाह सेहत तंदुरुस्ती अता फरमाए। अल्लाह दी जड़ी बीमारी है अल्लाह अपनी रहमत नाल दूर फरमाए। दुआ करो अल्लाह इस मस्जिद नू आबादो शाद फरमाए। अल्लाह तुहाडा मेरा आना कबूल फरमाए। वमा तौफीक इल्ला बिल्लाह। माशाअल्लाह ये थे हज़रत मौलाना मुक़द्दस अली अंसारी हफ़िज़हुल्लाह तआला वरा, जो कि बहुत ही प्यारे अंदाज़ के अंदर आपको वाज़ फरमा रहे थे।